ماندن جویں خواب نبی پاک علیہ السلام نے امامت فرمائی انجے ہی میں دیکھنے حضرت عمر امامت فرما رہے ہیں. حقیقت ہے نماز مکمل ہوئی جویں خواب سرکار دی بارگاہ کھجوراں دا ٹوکرا آیا انجے امیر المومنین فاروق اعظم دی بارگاہ کھجوراں دا ٹوکرا آ گیا. حضرت عمر نے سارے ایک ایک کھجور دیتی وچ میں بھی سا میں نے بھی عطا فرمائی. مولا علی فرماندے اوہی سیم ذائقہ اوہی ٹیسٹ جڑا خواب سرکار نے جڑی کھجور دیتی سی اس کھجور. علی فرماندے میں دل وچ سوچ رہا کہ خواب تے میں دوجی نہیں لبھی کیونکہ خواب دی گل آئی میری اکھ کھل گئی اتنے تے دوجی لبسی اجے میں سوچیا ہی ہے نا. امیر المومنین فاروق اعظم میرے وقت دیکھ کے تبسم فرمایا مسکرا کے آکھیا علی دوسری کھجور دی خواہش رکھ دے ہو. میں آکھیا جی جی دوسری کھجور دی خواہش رکھ دا. آپ نے فرمایا سرکار خواب وچ کوئی نہ دیتی تے میرا دل کردا ہے کہ میں بھی کی دیاں کیونکہ حضور جو دیتی. تے مولا علی مسکرا کے پوچھیا عمر کونوں کیویں پتہ لگ گیا خواب تے میں ویکھی. فاروق اعظم نے فرمایا سرکار دا فرمان نہیں سنیا اتقوا فراست المؤمن فانه ينظر بنور اللہ کہ مومن دی فراست تو ڈر مومن اللہ دے نور نال دیکھدا ہے. پھر اے تے او مومن ہے جڑا قرآن دی نص نال مومن ثابت ہے. کیوں بھائی توجہ رکھو جڑا قرآن دی نص نال مومن ثابت ہے. اور پھر اے او ایمان والے جنہاں دی ایمان دیاں مثالاں رب نے قرآن ہی دتی ہیں. فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا. رب فرماندا ہے ایمان لے آؤ جویں اے ایمان لے تسی ہدایت یافتہ. انہاں دیاں محبتاں تے ایسیاں کہ کسی مقام تے ایک دوسرے تو جدا نہیں. پھر تسی کمال اے ویکھو حضرت اے روایت مکمل کرتے ہیں حضرت جناب صدیق اکبر حضرت جناب مولا علی دونوں میرے آقا کریم علیہ السلام دے قریباً ایک سسر دوسرے داماد تے آپس وچ کے رحماء بینہم ایک دوجے نال محبت کرن والے پیار کرن والے. حضرت مولا علی دا پتر امام حسین ادھر صدیق اکبر دا پتر محمد بن ابو بکر اگو محمد دا پتر قاسم ادھر امام حسین دا پتر امام زین العابدین اگو امام زین العابدین دا پتر امام محمد باقر ادھر جناب حضرت قاسم محمد دے بیٹے قاسم انہاں دی بیٹی ام فرما یعنی صدیق اکبر دی پڑپوتی ام فرما ادھر امام محمد باقر مولا علی دے پڑپوتے انہاں دا آپس نکاح ہے. میں نے دسو لوگ دشمنوں نو رشتے دیں یا دشمنوں کو رشتے لیں. صدیق دی پڑپوتی مولا علی دی نو حسین دی بہو امام باقر پاک دی بیوی تے گل اتنے نہیں مکی جیڑا تانوں آکھے نا اس گل دا تانا دے کہ او فقہ حنفی والے ہو اسی فقہ جعفری والے ہیں. انہاں نو آکھو فقہ جعفری والے ہو امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ علیہ امام جعفر تے شاگرد سن. لیکن ایک گل یہ دسو کہ اج توڑی شجرے دستو ذرا سانو امام جعفر صادق دا شجرہ دسو تے صحیح یہ تے دسو کہ پتر امام جعفر صادق امام محمد باقر دا نال یہ بھی دسو نا کہ ام فرما صدیق اکبر دی پڑپوتی ہے امام باقر علی دا پڑپوتا ہے. انہاں دا آپس وچ نکاح ہویا اللہ نے اس جوڑے نو پتر دتا اس پتر بنائے امام جعفر صادق یعنی امام جعفر صادق نواسا صدیق اکبر صدیق اکبر دا نواسا ہوئے اودے نا دے دم بھرو. میرے نانے نو کو برا آکھے کسے میں برداشت نہ کرا تے امام جعفر صادق دے نانے نو جڑا مومن نہ من امام جعفر صادق کو نو برداشت کرن گے. یاد رکھنا وہ شخص امام جعفر صادق نال بھی منافقت کر. میں بار بار پوری گفتگو چرس کر چکے آخر بھی عرض کر رہے ہیں سنیو تو انو مبارک ہوگی تو سچا تے سچا عقیدہ ہے. میرے نبی پاک علیہ السلام دی ہر نسبت نال پیار کرنے والے حضور نبی کریم قیامت دا دیہڑا ہونا جنا جے جنت وچ میرے مصطفیٰ کریم علیہ السلام سب تو پہلے قدم رکھنا تے یاد رکھنا اے چارے یار حضور دے نال ہونے جی تے اوتھے انہاں ایک دوجے دے دشمناں نو نیڑے نہیں جے لگن دے. میں حدیث پاک دا مفہوم بیان کر رہا خطیبانہ جملہ نہیں بلکہ میں ایک روایت پڑھیا کہ چاروں ہستیاں ایک اعلیٰ نشست تشریف فرمان گیا کٹھیاں
ابو بکر عمر عثمان و علی، ایک پیالہ آئے گا، پہلے صدیق اکبر کی بارگاہ پیش کیتا جائے گا، آپ نوش فرمان گے، پھر وہ پیالہ فاروق اعظم کو، پھر آپ نوش فرمان گے، پھر عثمان غنی کو، پھر آپ نوش فرمان گے، پھر مولا علی کو۔ یہ چاروں ہستیاں ایک کو پیالے جو نوش فرمان گیاں، آواز قدرت آئے گی، فرشتے او جڑے دنیا انہاں دی مخالفت بیان کرتے سن، ذرا انہاں نوں جہنم وچوں چاہو تے اوتے ذرا نظارہ کراؤ، انہاں نوں دسو تسی خرافات بکتے رہے ہو، اے ہستیاں تے جنت وچ بھی ایک دوجے نال پیار کا اظہار کر رہے، یہ تو جنت وچ بھی ایک دوجے نال پیار دا اظہار کر رہی ہیں۔ یہ اللہ تے اللہ دے رسول نو راضی رکھنا جی تے صحابہ دا دامن بھی تھام کے رکھو، اہل بیت دا دامن بھی تھام کے رکھو، دنیا وچ بھی سرخرو، قبر وچ بھی سرخرو، حشر وچ بھی سرخرو۔ میرے امام اہل سنت الشاہ امام احمد رضا خان آپ فرمان دیں، لاحت میں عشق روح شاہ کا داغ لے کے چلے، اندھیری رات سنی تھی چراغ لے کے چلے، تیرے غلاموں کے نقشے قدم ہے راہ خدا، وہ کیا بہک سکے جو یہ سراغ لے کے چلے، جنا بنے گی محبان چار یار کی قبر، جنا بنے گی محبان چار یار کی قبر، جو اپنے سینے میں یہ چار باغ لے کے چلے، جو اپنے سینے میں یہ چار باغ لے کے چلے۔ حضرت نصیر ملت نے فرمایا، چراغ لے کے جو اس شاخ مصطفیٰ کے چلے، ہوائے دھند کے جھونکے بھی سر جھکا کے چلے، غلام حشر میں جب سید الورا کے چلے، لوائے حمد کے سائے میں سر اٹھا کے چلے، نصیر ان کے سوا کون ہے رسول ایسا جو بخشوانے پہ آئے تو بخشوا کے چلے، جو بخشوانے پہ آئے تو بخشوا کے چلے۔ میری دعا ہے اللہ پاک تھوڑی موئی حاضری قبول فرمائے، اللہ تعالیٰ شہید رحمت اللہ کے درجات بلند فرمائے۔ وآخر دعوایا ان